کربلا دے اندر حضرت سیدنا امام علی مقام اپنا تعارف کس طرح پیش کرتے ہیں۔ آپ فرماندے نے میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطول میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطول اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا کیونکہ تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول اے کوفی کی جان نے میرا کی وقار اے کوفی کی جان نے میرا کی وقار مینوں جاندا میرا پروردگار مینوں جاندا میرا پروردگار نہیں منظور مینوں اے بیت یزیدی اے کنبہ کوہانا مینوں قبول نہیں منظور مینوں اے بیت یزیدی اے کنبہ کوہانا مینوں قبول تے حضرت امام علی مقام کوفیاں نواندے نے جے دشمن ہو میرے تلاوت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو جے دشمن ہو میرے تلاوت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو کیونکہ تلاوت ہو جس دی کر دے تسی جس قرآن دی او دا میرے نان تے ہویا نزول تلاوت ہو جس دی کر دے تسی جس قرآن دی او دا میرے نان تے ہویا نزول میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطول پوچھ کر